MQM Pakistan ke aj ahem di Farooq Sattar di dupar 3 baje tak mohlat showcase milan te rabta committee da khufiya maqam te kai ghante taveel ijlas sawele Bahadurabad markaz pohte sir jod ke the mushawarat jari Farooq Sattar de general workers ijlas shirkat to mutalliq faisla kiya vesi Farooq Sattar de tarafo ijlas vich ahem elan mutawakke کراچی دے مختلف علاقے وچ کیڑ مین اسمان تے بادل موسم خوشگوار تھی گیا اج راولپنڈی لاہور سرگودا ساہیوال ملتان وچ بارش تے پہاڑا تے برف باری دی پیش گوئی آلودہ پانی صفائی دی ناقص صورتحال سپریم کورٹ لاہور رجسٹری شہباز شریف کو اج 11 بجے طلب کر گیا سڑکاں دی بندش تو متعلق از خود نوٹس دی سماعت بھی آئی تھی سی اسرائیل دا شام وچ 30 سال دے دوران وڈا فضائی حملہ پارا فوجی اڈیا کو نشانہ بنایا گیا اسرائیلی وزیراعظم نیتن یاہو آدن ایران دی طرفو عرب ملک وچ فوجی طاقت وچ ودھارے کو برداشت کرا گیا ویسی روسی صدر پیوٹن دا آخر جو اسرائیل کو ایجے کئی وی اقدام تو پرہیز کرنا چاہیے جڑا علاقائی تنازع دا سبب بڑے